مائی، گل سن لے میری، جے اج توں بعد توں پیسے ایداں دتے نا شازیہ نوں دوبارہ، تے ویکھیں میرے توں برا کوئی نہیں۔ جدوں میں جو پیسے تینوں دینا پئی توں اپنے کول رکھیا کر، اس ٹائم میں نہیں ہوندا، گھر اگے پچھے ہوندا تے توں خرچہ کریا کر اپنا۔ توں روپیہ روپیہ جوڑ کے تے جدوں آندی آ تے اوہنوں چک کے پھڑا دینی آ پئی لے وی لے جا توں۔ پت، میری گل سن، میری آ او دھی، دیکھ تہاڈے کپڑے استری کردی رہی آ، جلے تسی کماں تے جانا، استری کپڑے کر کے اوہنے نا تہانوں بھیجنا، جتیاں پالش کر کے بھیجنا، اوہ نہیں حقدار ہے؟ اوہو، حقدار وی ہن اوہنوں عید شبرات دینے آں تے اوہنوں خرچہ دینے ہی آں اسی جیہڑا بندا اوہدا۔ ایہہ تے نہیں وی جدوں آوے توں جنے وی اکٹھے کردی آ تے پھڑا دینی آ اوہنوں۔ آہ تے کوئی طریقہ نہیں ہویا ماں تیرا۔ اوہ تے کنے کو اکٹھے کر کے میں دیندی آں۔ اوہ دھی تے میری گل سن، تہانوں دینے آں، 100-50 وی دینے آں تے تہانوں کہی دا پئی آہ لو ماں جی، کوئی شے منگا کے کھا لیو، ٹھیک ہے نا؟ تینوں اوہدی فکر رہندی، اپنی صحت دا کوئی فکر نہیں۔ مڑ کے پے جاندی منجے تے، فیر دوائیاں لین نوں اسی ہنے آں۔ پت، دھی دھیانی آ میرے، میں تاں کہندی میرے کولوں جان وی لے لوے۔ جیہڑیاں دھیاں اینا ماواں دا، بھراواں دا خیال کردیاں۔ ساڈا نہ خیال کریں، ساڈا خرچہ کوئی نہیں، تیرا نہیں کچھ وی ہو سکدا۔ بیٹھی رہ سکون نال۔ السلام علیکم۔ ماں جی، کی حال آ؟ چنگا پت، شکر آ۔ کی گل چپ کر کے بیٹھے ہو؟ پت، شازیہ نوں وی عید عود گھلائی آ؟ امی، گلزار بھائی گئے تے سیگے، دے کے آئے آ، ہن کلے کلے نے جانا۔ توں گیا، توں وی کچھ دے کے آیا؟ اوہو ماں جی، میں نہیں گیا، میرے کول اینا ٹائم نہیں سیگا۔ گلزار بھائی دے کول پیسے دتے سیگے، میں کہیا یار دے آ اوہنوں بھین نوں پیسے۔ ہن کلا کلا جائیے، میں وی چل جاواں، گلزار بھائی وی چل جان، تسی وی چل جانا۔ گلزار بھائی عید دے کے آیا، تسی وی جدوں دل کردا جیہڑے پیسے ہوندے اوہنوں دے دینے آں، میں وی جا کے دے آواں، محلے والیاں نوں وی بھیج دینے آں کہ محلے دی وی دھی بھین ہی ہوندی آ، جا کے سارے پیسے دئی جان۔ جو وی اسی کمانے آں سارا اوہدے واسطے ہی رکھیا ہویا آ۔ پت، بھئی عقل نوں ہتھ مارو، تہاڈی بھین آ اوہ۔ امی جی، بھین آ تے ہن بھین نوں گھر اسی نہ کھائیے، جنا کمائیے بھین نوں دے دئیے۔ پت، میری ایہہ دھی کنا کم کردی سی، بھراواں دے کپڑے استری کر، ماں نوں کٹ۔ امی جی، ساریاں بھیناں استری کردیاں آ۔ اسی اوہنوں داج دتا، اوہنوں ویاہیا، اوہنوں ہر چیز دتی آ۔ ہر عید تے وی اوہنوں جا کے پیسے دے کے آئی دے آ۔ اوہنوں کوئی کمی آن دتی؟ مینوں دسو کیہڑی چیز سی؟ اے سی اوہنوں دتا، فریج اوہنوں دتی، بیڈ بوڈ ہر چیز دتی آ، لیٹسٹ سامان دتا۔ ہن کی دے دئیے؟ پت، جے میں دیندی، تسی مینوں دیندے، میں اپنی دھی نوں دیندی، تہانوں کی فرق آ؟ امی جی، اپنے کول رکھو، اپنی سو ضرورت ہوندی، کتے اسی اگے پچھے گئے ہنے آں، بیمار ہنے، تہاڈے کول پیسہ ہوئے گا، چلو کسے نوں کہہ کے ڈاکٹر کول چل جاؤ گے۔ وی تسی چکدے آ پیسے اوہناں نوں دے دینے آ۔ پت، تسی میری جیندی جیندی ایداں کرن لگ پئے۔ اگے اک بول کے گیا، اوہنے کنیاں گلاں مینوں یاد وی نہیں، کنا گرم ہو کے گلاں کر کے گیا کہ میں تاں حیران ہی رہ گئی۔ دیکھو، بھیناں دے ناں تے کنا تڑفدے آ ایہہ، پتہ نہیں ایہناں نوں کیہڑیاں مجبوریاں پے گئیاں۔ تے ہن توں آ گیا، پھڑا مینوں پیسے۔ جس نے تسی باہر دے ملک گئے ہو سیگے، اوہی میری دھی مینوں آ کے چکدی سیگی، مینوں کول اپنے لے کے گئی۔ او پت، ہتھاں دے نال میرے پیر دھونے۔ او پت، جسلے میرے کول سی، تہاڈے کپڑے استری کرنے، تہانوں مار بڑیاں ٹوہراں دے نال اوہنے بھیجنا اپنے ویراں نوں، تے تہانوں کوئی شرم نہیں ہیگی؟ پھڑاؤ مینوں پیسے، میں اپنی دھی نوں دینے آ۔ آ لو، 10,000 روپیہ جی۔ آ میرے پت، جنے تسی دیکھنے آلے آ، گل سننے آلے، میرا میسج ضرور ہی سن لوو۔ او پت، اپنیاں بھیناں نال خیال کرو، بھلو نہ بھیناں نوں۔ ایہہ بھیناں جیہڑیاں ہوندیاں بہت اچھیاں ہوندیاں، دعاواں منگدیاں۔ تے بھیناں اپنیاں نوں منو، عید شبرات وی دوو، اوداں وی بہانے نال پھر آئیے، اسی اپنیاں بھیناں نوں کچھ دے دئیے۔ دیکھو، زمین جائیداد ایہدے وچوں بھیناں حصہ نہیں منگدیاں، کہندیاں ساڈے بھراواں نوں دے دیو۔ تے ایہہ بھیناں دا پیار آ۔ تے باقی اگر ساڈی ویڈیو چنگی لگی ہے تاں لائک، کمنٹ، شیئر لازمی کریو۔ باقی دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔